وزیراعظم شہباز شریف دی بحرین دے سرمایہ کاراں نوں پاکستان وچ سرمایہ کاری دی دعوت۔ آکھدے نیں بحرین دے نال اقتصادی تعاون نوں فروغ دین لئی تیار۔ زراعت، IT، AI سمیت کئی شعبیاں وچ رل کے کم کر سکنے آں۔ وزیراعظم دا منامہ وچ کاروباری برادری دی تقریب نال خطاب۔ پاکستان تے بحرین دا فری ٹریڈ معاہدہ حتمی مراحل وچ اے۔ معاہدہ تجارتی تعلقات نوں نویں بلندی دیوے گا۔ سندھ اسمبلی توں بھارتی وزیر دفاع نوں کرارا جواب۔ راجناتھ دے بیان دے خلاف حکومت تے اپوزیشن یک زبان۔ سندھ اسمبلی وچ مذمتی قرارداد منظور۔ وزیر اعلیٰ مراد علی شاہ نے آکھیا، پاکستان نے بھارت نوں عبرتناک شکست دتی۔ 9 مئی دے بعد بھارت دی بوکھلاہٹ شروع ہوئی۔ بھارتی وزیر دفاع دی گدڑ بھکی دے خلاف سکھ پاکستان دے شانہ بشانہ۔ بھارتی جبر و استبداد دا شکار سکھاں دا مودی دا ساتھ دین توں انکار۔ سکھ رہنماواں دی سکھ فوجیاں نال سندھ دے دفاع لئی پاک فوج وچ شامل ہون دی ہدایت۔ سکھ فار جسٹس the Bharat دے خلاف سکھاں دی پاک فوج وچ کھلی بھرتی دا مطالبہ۔ سکھ فار جسٹس دی فیلڈ مارشل عاصم منیر نال بھارتی مقبوضہ پنجاب دے سکھ رضاکاراں نوں پاک فوج وچ شمولیت دی دعوت دین دی درخواست۔ بھارتی وزیر دفاع سندھ لین دی گل کردے نیں، اسیں چھیتی دلی اتے قبضہ کراں گے۔ بھارتی فوج سندھ تے دور دی گل، پنجابی پنجاب وچ 1 انچ جگہ لے کے وکھاوے۔ اٹاوا وچ خالصتان دے حق وچ ریفرنڈم سکھاں ولوں واضح پیغام اے۔ خالصتان تحریک دے سینئر رہنما تے سکھ فار جسٹس دے سربراہ گرپتونت سنگھ پنوں دے چوپال دے پروگرام چار چفیرے وچ شمائلہ نیاز نال گل بات۔ آکھیا، پوری دنیا وچ سکھ اپنے حق لئی جدوجہد کراں گے۔ خالصتان دی جنگ آزادی اتے ختم ہووے گی۔ مودی سرکار سکھ رہنماواں اتے جنے مرضی قاتلانہ حملے کرا لوے، اسیں پچھے ہٹن والے نہیں۔ پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اج راتی 8:05 اتے چوپال تے نشر کیتا جاوے گا۔ دنیا ناقابل تصور رفتار نال تبدیل ہو رہی ہے۔ مسلح افواج نوں مربوط حکمت عملی نال مستقبل دی جنگاں لئی تیار رہنا ہووے گا۔ Chairman Joint Chiefs of Staff Committee general Sahir شمشاد مرزا دا الوداعی تقریب نال خطاب۔ تبدیلی دے اثرات ہائبرڈ محاذ آرائی توں لے کے جنگ تک محیط نیں۔ جلسہ کرو، گھیراؤ کرو، جلاؤ کرو، مار دوو، کھچ لوو، ایہہ سارے فضول کم نیں۔ گالم گلوچ تے دنگا فساد لئی ایہناں نوں کدھروں ویلا مل جاندا اے؟ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا لاہور وچ خصوصی بچیاں لئی کھانے دی افتتاحی تقریب نال خطاب۔ آکھیا، پنجاب اپنے سپیشل افراد اتے خصوصی توجہ دے نال نال سرمایہ کاری وی کر رہیا اے۔ مریم نواز نے خصوصی بچیاں نوں پیار کیتا تے گلے وی لایا۔ بانی PTI نال ملاقات دا دیہاڑا، وزیر اعلیٰ KP Sohail آفریدی اڈیالہ روڈ اپڑ گئے۔ پولیس دی نفری نے فیکٹری ناکے اتے روک لیا۔ وزیر اعلیٰ KP نے پولیس افسراں نوں آکھیا، پچھلی واری وی مینوں روکیا گیا، ایس واری وی روکیا جا رہیا اے۔ پنجاب وچ پٹرول موٹر سائیکل رکشے دی تیاری اتے پابندی لان دا فیصلہ، موٹر سائیکل the production we مرحلہ وار بند کرن دا اصولی فیصلہ۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دی زیر صدارت انسداد اسموگ دی کابینہ کمیٹی دے اجلاس وچ وڈے فیصلے۔ اودھر وزیر اعلیٰ پنجاب دا بیوہ عورتاں دے قبضہ کیس ترجیحاً حل کرن دا حکم، ہر تحصیل وچ AC office which درخواستاں وصول کرن دی ہدایت۔ 27ویں آئینی ترمیم وفاقی آئینی عدالت وچ چیلنج۔ آئینی ترمیم بدنیتی اتے مبنی کالعدم قرار دین دی صدا۔ درخواست گزار نے موقف اپنایا، ترمیم مفاد عامہ وچ نہیں کیتی گئی۔ وفاق، اسپیکر قومی اسمبلی، چیئرمین سینیٹ نوں فریق بنایا گیا۔ راولپنڈی دے سرکاری سکول وچ چوری، چور سکول فیس دے 4,15,000 روپے لے کے فرار ہو گئے۔ چوری گورنمنٹ نیو اسلامیہ ہائی سکول کیرج فیکٹری وچ ہوئی۔ تھانہ رتہ مرال پولیس نے ہیڈ ماسٹر دی مدعیت وچ مقدمہ درج کر لیا۔